تشریف فرماؤ مالک تو ان قدم قدم تے نیکیاں نصیب فرما محمد والے محمد دی عظمت دا صدقہ بھائی جبیر عباس دی مالک اس محنت نو اپنی بارگاہ چ قبول فرما اس پاک ذکر دا صدقہ مالک انہاں دے گھر دے تے اپنی خصوصی رحمت نزول فرما محمد والے محمد دی عظمت دا صدقہ مالک اس خاندان دے جتنے مرومین دنیا تو چلے گئے سب دے مزید درجات بلند فرما مالک محمد والے محمد دی عظمت دا صدقہ میرے مولا دے اس پاک ذکر دا صدقہ جتنیاں جولیاں اولاد واسطے سکھدیاں مالک سب نو زندگی علی عزادار بیٹے عطا فرما محمد والے محمد دی عظمت دا صدقہ میرے مولا اس پاک ذکر دے پاک وارث دا جل ظہور فرما جتنی عزادار ماتمی چاندے جو دوڑے تے میرے مولا دی آمد ویک سلوات محمد والے محمد دی عظمت تے پڑھو اللہم صلی علی محمد والے محمد نعرہ تکبیر اللہ اکبر خالق دا نام بلندے ڈھیر سارے صاحبان تشریف فرماؤ باواز بلند نام چاہو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علم اسکل کشالی حسینیت زندہ باد حسینیت زندہ باد یزیدیت مرد آباد یزیدیت مرد آباد آل محمد دشمنہ لعنت بے شمار لعنت بر محمد والے محمد بلندتر صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم نرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات اللہم صلی رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للموحدین صلوات والسلام علی سید الانبیاء والمرسلین شفیع المذنبین ابی القاسم محمد اللہم صلی اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الحسین منی وانا من الحسین صلوات اللہم صلی اللہ شاید سورج کے پاس شب تاریک کا علاج بسم اللہ کراج کافی دیر دی مجلس جاری ہے مگر میرا دل پہ کردہ جو 4:17 پڑھا تو جناب دی تھکان دور ہو جائے سورج کے پاس ہے شب تاریک کا علاج کدیاں لکھی ہوئی ہیں 4:17 پہ پڑھنا مولا درجات بلند فرمان محسن نقوی صاحب دے سخی شاباز کلندر دی نگریچ مجلس پہ پڑھ دے آن چونکہ وقت تھوڑا آئی انہوں نے کہا گیا 4:17 پڑھو مجلس کو ختم کر دیو سخیاں دی روزے نوے کے روزے ہوتے حضرت عباس دے علم نوے کے جڑیاں 4:17 انہوں فرمایا سورج کے پاس ہے شب تاریک کا علاج موجوں کی زندگی ہے سمندر کے ہاتھ میں موجوں کی زندگی ہے سمندر کے ہاتھ میں انہوں فرمایا ہے کوئی یزید تو ٹکراؤ کے دیکھ لے عباس کا علم ہے کلندر کے ہاتھ بسم اللہ کراچ عباس کا علم ہے کلندر کے ہاتھ میں اس ذکریج بانا ثواب ہے اس ذکریج بولنا ثواب ہر بندہ اس پاک محفلی چاہ نہیں سکتا چونکہ وَيُطَهِرَكُمْ تَطْهِيرًا دے مصداق نے آل محمد اتھ جو بھی آندہ ہے پاک دل آندہ ہے پاک تینت آندہ ہے میں چونکہ حضرت عباس دی عظمت دیاں 4:17 پڑھیاں میرا دل ہے سخی عباس دے سارے مرید بیٹھن پھر شاہ جی میرا دل ہے ہر عزادار محمد دے گھر ہوتے حضرت عباس دا علم ہو سی 4:17 مزید اپنے مولا دی عظمت تے پڑھنا کہ پرچم
عباس پہ فتوے لگانے والوں، پرچمے عباس پہ فتوے لگانے والوں، کیوں صبر کے دامن ہاتھ سے چھوٹ رہے ہیں؟ میرے گھر پہ سجا دیکھ کے عباس کا پرچم بڑے بڑوں کے روز نکاح ٹوٹ رہے ہیں۔ صدقے جاؤ مہربانی جی۔ اس وقت یا علی مسلم اس وقت مجلس بہ کے تھوڑا اتنا بول دینا ہی ذکر دی تائید ہے۔ حضرت عباس بزرگ چہرے میرے سامنے بیٹھن، میری گل دی یقیناً تائید کر سن۔ حضرت عباس پاک سیدہ دل دی حسرت رسول دی دی سرکار امیر کائنات نو وصیت کر کے گیا جو میرے بعد تسی کلابیہ خاندان نے شادی کرنی، میری ہم نام مستور ہو سی جسی چو اللہ تو ان پتر دیونا جدہ نام تو سا عباس رکھنا جی، انجھے گلے نا جی۔ اور پاک محمد دی دی کائنات دی واحد مالکہ نے، کائنات دی وڈی تو وڈی طاقت میری سین کو لوگ کچھ نہ کچھ منگیا ہے، مگر میری سین کچھ نہیں منگیا۔ اللہ حجاب منگیا، نبی کساب منگی، سرکار علی بادشاہ رزق منگیا، اسی گناہ گارہ شفاعت منگی، مگر اس بی بی نے اگر اللہ کو لوگ کچھ منگیا ہے یا عزادار منگیا ہے یا علمدار منگیا ہے۔ صدقے جاؤ مہربانی سے، یا عزادار منگیا یا علمدار۔ مولا دے جی بڑے اچھے ذاکر گزر گئے ناشک بھی ہے صاحب، حضرت عباس دی عظمت 4:17 پڑھ دے ہوں دے یا بے شک ہاں یا علی وسلم۔ چلو اتنی محبت عقیدت دینا لینا 4:17 پڑھیاں و 4:17 میں بھی پڑھنا۔ عاشق بھی صاحب حضرت عباس دی عظمت 4:17 پڑھ دے ہوں دیان، وہ آدھے ہوں دیان بھی قبولیت کے مکان کی مکین ہوتی ہے وہی تو منفرد و بہترین ہوتی ہے۔ وہ آدھے ہوں دیان زیارت رخ عباس سے ہوا معلوم دعائے سیدہ کتنی حسین ہوتی۔ صدقے جاوائے مہربانی جی، اللہ حد کسے کمینے کے محتاج نہ کرے۔ جڑی ذکر دی تائید میرے سامنے میرے مولا دے سارے ماتمی بیٹھے ہو، اسی علم دے تھلے سائیں جی تعظیماً سجدہ کر دیاں، چونکہ آل محمد دی تعظیم ہی اللہ دی عبادت ہے، سجدہ ہے خدا دی ذات، آل محمد دی تعظیم جڑا علم دے تھلے تعظیماً سجدہ کر دے۔ بندے اعتراض کر دیں شیعہ قوم علم دے تھلے تعظیماً سجدہ کر دیئے، میں دساں اسی تعظیماً سجدہ کر دے کیوں ہاں؟ کرن دی وجہ کی ہے کہ جہاں میں ہر جگہ حیدر ہی قانون فطرت ہے، شبیہ میں اصل کا اظہار نظر آتا ہے، تیرے فتنوں سے کیسے روک لوں میں سجدہ، مجھے علم میں علمدار نظر آتا ہے۔ مہربانی جی، مجھے علم میں علمدار۔ میرے دل ایک قصیدہ میں حضرت عباس دی عظمت دا تون سنا مجھ، چونکہ حضرت عباس دی عظمت ہاتھ اوٹھ ہے جڑا سخی عباس آپ عطا کیتا ہے۔ سارے جو سخیاں دیاں دعاواں دے آئے بیٹھو باجماعت ہو کہ میرے مولا دی عظمت ایک سلوات پڑھو، میں جناب نو قصیدہ سنا مائک تھلے رکھو۔ اے سوچ کی رتبہ عباس دا، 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 علم والا علم والا علم والا وفادہ خدا ہے، سوچ کی رتبہ زندہ باد۔ توڑی اندیاں من انج نہیں بولو حیدری، دو نعرہ حیدری، تری نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، تھکنا نہیں دو حجہ کہ بولو حیدری۔ سوچ کی رتبہ عباس دا، سوچ کی رتبہ عباس دا، سوچ کی رتبہ عباس دا، اس تو بڑی فضیلت میرے کو کوئی نہیں جڑے میں ہوں سنا رہے ہیں ذرا سر چاوے ہے۔ عباس دا، سوچ کی رتبہ عباس دا، سوچ
رب تو منگیا رب تو منگیا رب تو منگیا جنوں سیدہ زندہ باد مہربانی جی مہربانی رب تو منگیا جنوں سیدہ ہے لو جی جناب دے دل دی آواز بن کے اگر جناب دے دل دی آواز ہوئے وقت ہاتھ چاہ کے تائید ضرور کرے ہے وقار سرا جی اگل کرنا چاہتا ہے سوچ کی رتبہ عباس دائے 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 ہر حلالی ہر حلالی ہر حلالی دایا سرائے سوچ کی رتبہ تھوڑی انگیاں ہوئے مہربانی جی مہربانی سائیاں دے ممبر تے کھلو کے سونے دی قلم دے نال لکھیا ہویا شعر سنا رہا جے اس سطر تے تسی بول پہ وقت میں پتہ لگ سی جو میں قصیدہ ٹھیک جاتے شروع کر بیٹھا سائیاں دے ممبر تے کھلو کے میرے مولا دی عظمت فضیلت بیان کر کے یہ گل کرنا چاہنا سوچ کی رتبہ عباس دائے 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 آنکھ عالیہ آنکھ عالیہ آنکھ عالیہ میری ردائے سوچ کی رتبہ تھوڑی ہیں زندگیاں ہوئے اے دری آنکھ عالیہ میری ردا ہے لو جی بورے والے دا عظیم مجمع میرے سامنے بیٹھا جی توڑے گھر دا نیاز مند ایک وکری جی گل کرنا چاہنا جے وکری گل اور پہلے نہ سنی ہوئے وہ دعا دا حقدار ہاں جے پہلے سنی ہوئے وہ بے شک چک کر جاوے فرق نہیں پاؤندا وہ وقار شرا جی گل کرنا چاہندا ہے سوچ کی رتبہ عباس دائے سوچ کی رتبہ عباس دائے سوچ کی رتبہ عباس دائے ارشاد شاہ جی سطر سنے نیاز مولا عباس دائے سوچ کی رتبہ عباس دائے سوچ کی رتبہ عباس دائے اوہ جنت ہے اوہ جنت ہے اوہ جنت علم جس جگہ آئے تھوڑی ہندیاں ہوئے مہربانی جی مہربانی ممبر آل محمد دا اتنے کھلو کے دعویٰ کرے محمد والے محمد دی ذات کرے مگر انہاں دیا نوکران دی حیثیت نال آل محمد دے سپاک ممبر تے کھلو کے اس پہرے وقار شرا دی سائیاں دے ممبر تے کھلو کے ماتمیاں دی موجودگی دے وچ ایک دعویٰ کرنا چاہتا ہے ہوئے سرکار دا حقدار گھر اتے حضرت عباس دا علم بھی ہوئے مولا دا ذاکر مولا دی فضیلت دیاں سترہ سناوے وہ سن کے بولے نہیں ہو ہی نہیں سکتا پوری توجہ دے نال سوچ کی رتبہ عباس دائے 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 ایندہ دشمن بڑا بے حیا اے دری مہربانی جی مہربانی ایندہ دشمن بڑا مہربانی جی مہربانی چلو اگلیاں سترہ بھی پڑھ جاواں اتنی سونی داد اور دعا پہ دیں دیو وطیو گل کرنا چاہنا سوچ کی رتبہ عباس دائے سوچ کی رتبہ عباس دائے سوچ کی رتبہ عباس دائے پڑھئے صدر صحیح سوچ کی رتبہ عباس دائے سوچ کی رتبہ عباس دائے سوچ کی رتبہ عباس دائے باب واگو اے مشکل کشائے تھوڑیاں زندگیاں مجھ حیدری
مہربانی جی مہربانی مولا دی قسم ستر میں لکا گیا ہوں بس اتنا سونا بولیا نے وہ تن حق بڑھنا ہے میرے مولا دی عظمت فضیلت بیان کر کے یہ گل کرنا چاہنا سوچ کی رتبہ عباس باسدائے سوچ کے رتبہ باسدائے سوچ کے رتبہ باسدائے سوچ کے رتبہ باسدائے ولادت دشمن ولادت دشمن ولادت دشمن دیئے قضائے تھوڑی گی نہیں ہوں یا علی یا صدا جی مہربانی جی صدقے جاواں پھر پڑھیے جی اچھا پھر پڑھ دینے جی تواڈی محبت عقیدت نو میرا سلام بھائی پیادن پھر پڑھو تواڈا بھی دل ہے جو میں پھر پڑھ لواں سائیاں دی ممبر تے کھلو کے گل کرنا چاہنا سوچ کی رتبہ باسدائے سوچ کے رتبہ باسدائے سوچ کے رتبہ باسدائے سوچ کے رتبہ باسدائے ولادت دشمن ولادت دشمن ولادت دشمن دیئے قضائے سوچ کے تھوڑی زندگیاں ہوں صدا جیو صدا وزدے رو جی صدا محمد والے محمد دے ذکر اچھ خوش ہوں دے رہو چونکہ بادشاہ مدہ فرمانے سے فرمیندن مومن ہوتا ہی وہ ہے جس کے سامنے ہماری فضیلت بیان کی جائے تو مومن کی معرفت میں اضافہ ہوتا ہے اور منافق کی منافقت میں اضافہ ہوتا ہے انجھے گالے نا جی سارے جو موالی بیٹھے ہو میرا دل لے ایک قصیدہ میں تو ان مزید حضرت عباس دی عظمت دا سناواں ایڈا سونا تسی قصیدے دا استقبال کیتا ایڈا سونا تسی قصیدے تو بولے وقت شعبان دے مہینے چے میں قصیدہ پڑھیا اور مولا نے ڈھیر ساری عزت عطا کی تھی اور شعبان وہ مہینہ ہے جس مہینے دے بارے پاک محمد فرمایا کہ شعبان میرا مہینہ ہے ایک بندہ آیا ہو سکے مولا تواڈی آمد تے ربیع الاول دے مہینے چوئیے میرا مولا تسی یہ کیوں نہیں فرمایا کہ ربیع الاول میرا مہینہ ہے ایک کیوں فرما دیتا کہ شعبان میرا مہینہ نبیاں دے سلطان مسکرا کیا دن بندہ مومن ربیع الاول چ میں ایک بار آیا تے شعبان اچ میں بار بار آیا تھوڑی زندگیاں ربیع الاول چ میں ایک بار آیا تے شعبان اچ میں بار بار آیا لو جی میرا دل ہے میں تو ان قصیدہ حضرت عباس دی عظمت دا سناواں جی میں سونا مجمع ان جڑ گیا نا جی ان جے سونی ایک سلوات میرے مولا دی عظمت تے پڑھو جناب میں قصیدہ سنا ڈساواں تو آکوں کی میں جو کیا یا پاس ہے دساواں تاک کی میں جو کیا یا پاس ہے دساواں تاک کی میں جو کیا یا پاس ہے دساواں تو آکوں کی میں جو کیا یا پاس ہے خدا دی ہر حجت دی رضا بولو میرے نال خدا دی ہر حجت دی رضا عباس حضرت عباس دی عظمت فضیلت سنا رہا اس تو سونیا 17 میں اگے گل کر بیٹھا حضرت عباس پاک محمد دی دی حسرتان اس گل نو ذہن وچ رکھیا ہے وقار شرازی اپنے مولا دی عظمت بیان کر کے یہ گل کرنا چاہندا پوری توجہ نال کہ میں بے تو سونے کر بندے رب تو جے کچھ نہیں منگیا رب تو تو سونے کر بندے رب تو جے کچھ نہیں منگیا رب تو جے کچھ نہیں منگیا رب تو بھی دی دنیا تے دعا پاس بھائی کیا کہنے بھائی کیا کہنے جی مہربانی ہے ادھر بی بی دی دنیا تے دعا اگے میں گل نصرچ کیتی آئی ہون گل میں سورچ پہ کردہ تے بڑا ہی بے معرفتہ بندہ ہے جن سور چنگی نہیں لگ دی بورے آلے آلے ہوں سور چنگی ہو سنو نہیں لگ دی جی دے کولو لگ دی نہیں
سارے سریلے لوگ بیٹھے ہو سر نو سمجھਣ والے لوگ بیٹھے ہو میں تمہیں دسنا چاہنا تواڈے گھراں تے حضرت عباس دا علم ہوئے میرے مولا دے علم دے ہومن دا فائدہ کیے معجزہ کیے پوری توجہ دے نال کہ میں بے جڑا وی گھر تے علم جو سر تے جڑا وی گھر تے علم جو سر تے علم جو سر تے ایویں لگدا ہے جو سر تے کھڑا عباس صدقے جاواں بھائی کیا کہنے میں شروع کرنا حیدری ایویں لگتا ہے جو سر تے کھڑا اچھا میں مولا دی قسم جا کے پیادا بھئی اس سے شیر واسطے میں قصیدہ شروع کیتا ہے سونے دے وقت لطف آوے میں بھی لطف آوے بھئی سائیاں دی ممبر تے کھلو کے کلونا محمد دی روح دے نال حضرت عباس دی عظمت سنا رہے ہیں آل محمد دے ویڑے چ مذکر مونس نہیں ہوندا اس ویڑے دی مستور بھی محمد ہے وَتْ کُلُّنَا محمد دی روح دے نال حضرت عباس دی عظمت فضیلت سنا رہے ہیں اور یوگل کرنا چاہنا پوری توجہ دے نال کہ میں بے جڑی چادر دے تل بیٹھے ہن بجلل جڑی چادر دے تل بیٹھے ہن بجلل بیٹھے ہن بجلل وہ آقا عصمت والی زندہ باج اوہا تا عصمت والی ردا عباس چونکہ مہینہ ہے رمضان المبارک دا اور پیچھے 2-3 دن پیچھے چلے جاؤ تو ایک سخی دی آمد ہوئی اللہ دی خجت دا نزول ہویا اور آل محمد دے ویڑے چ سارے دے سارے محمد انجھے گلے نا جی تھوڑے جا زبان نو حرکت دے ویا جی سر دی بجائے زبان نو حرکت دے سو بات عبادت چیز اضافہ ہو سے میں گل کیتی آل محمد دے ویڑے چ سارے دے سارے محمد ایک بندہ مولا کو لایا سکا مولا پاک محمد دا فرمان ہے جو سی سارے محمد مولا وقت تو سی سارے محمد کیوں نہیں توڑے جو کوئی علی ہے کوئی حسن ہے کوئی حسین ہے جب نبیان دے سلطان فرما دیتا جو سی سارے محمد سرکار فرمائے پریشان نہیں ہونا وہ قرآن پہ ہی اس نے چاہ لیا قرآن آیا سرکار فرمائے میرے ہتھاں تے رکھ اس ہتھاں تے رکھیا جی قرآن سرکار فرمائے کی ہو سکے مالک قرآن ہے سرکار فرمائے اگر یہ قرآن ہے پھر مدثر توہا یاسین مزمل ہے سب کچھ کیا ہے جاگے اسی گل توڑے واسطے پہ کردہ اگر یہ قرآن ہے پھر مدثر توہا یاسین مزمل ہے سب کچھ کیا اسے کہ مالک قرآن دیاں صورتاں نے قرآن بکھردہ ہے تو صورتاں ہی تبدیل ہو جاندہ ہے سمٹدہ ہے تو قرآن بن جاندہ ہے بادشاہ مسکرا کے دینے سے سمٹی ہے تو محمد بن جانے ہیں بکھری ہے تو کوئی علی کوئی حسن کوئی حسین بسم اللہ کرے اوڑ کے تن پہ محمد کا بدن آیا ہے کس سخی دی عظمت دیاں 4:17 پڑھ رہے ہیں کہ اوڑ کے تن پہ محمد کا بدن آیا ہے بن کے وہ شمس ولایت کی کرن آیا ہے اور ایک ہی لفظ میں ثاقب تعارف ہے اس کا جس کا شبیر ہے بھائی وہ حسن آیا صدقے جامع جس کا شبیر ہے بھائی میرے دل نے 4:17 تو مزید سنا ہوا تسی جان دے اللہ اور آل محمد دی محبت ایسی ہے جو اللہ نبیاں واسطے قرآن اچھ پہلے حکم کردہ آئی پھر وہ عمل کر دے آن آل محمد پہلے عمل کر دے آن پھر قرآن دی آیت نازل ہوں دی انہ دے ہر عمل نو اللہ نے قرآن دا نام دے دیتا اس سے گل نو ذہن اچھ رکھو میں جناب نو 4:17 سناوا کس سخی دی عظمت 4:17 پہ پڑھنا کہ وہ جس کی جنبش لب کا ہے معجزہ قرآن وہ جس کی جنبش لب کا ہے معجزہ قرآن خدا کے لہجے میں ہر دم کلام کرتا ہے اور حسن کی شان میں بس ایک لفظ کافی ہے اسے حسین بھی اٹھ کر سلام کرتا ہے حسن کی شان میں بس ایک لفظ کافی ہے
اسے حسین بھی اٹھ کر سلام کرتا ہے اپنے مولا دی عظمت تے میں جناب نے ایک قصیدہ سنا رہا ہوں امام حسن سردار دے کچھ اختیارات سنن واسطے ذرا ظرف نو بلند کرنا پوندا اے نیند نو دور کر کے ذرا معرفت دے زینے نو بلند کرو میں جناب نو قصیدہ سناواں ایک صلوات محمد والے محمد دی عظمت تے پڑھو قصیدہ پڑھو جے کو پاک محمد دی جگ تے تصویر آدن جگ پاک محمد دے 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 وہ ہستی ہے کیڑی جگ پاک محمد دی جگ تے تصویر آدن جگ پاک محمد دے جگ تے تصویر آدن جگ پاک محمد دے جگ تے تصویر آدن وہ ہستی کو اے لوگو حسن امین آدن ہستی کو اے لوگو حسن امین آدن ہستی کو اے لوگو حسن امین او کیا عزت رکھیں دا ہے او کیا عزت رکھیں دا ہے پاک حسین جدی نالین جڑے دا ہے مل کے جی حیدری دو نعرہ حیدری تریہ نعرہ حیدری چوتھا نعرہ حیدری پنجواں نعرہ حیدری پاک حسین جدی نالین جڑے دا ہے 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 لے اسمان تو لے اسمان تو عرشی آقا در میرے دس درخان عرشی آقا دل مجھے دس درکان دو عرشی آقا یاد والا سطر سنیے دس درکان دو عرشی آقا دل مجھے دس درکان میرے مولا دے دسترخان یقیناً تسی سخی حسن سردار دا دسترخان گھارے چ بھی بچھاندے ہو اس دسترخان تو بخوبی واقف ہو سائیاں نے ممبر تے کھلو کے میرے مولا دے دسترخان تے ایک فقیر آیا اس آپ لنگر کیتا نال ایک اضافی روٹی منگی سرکار فرمائے کس واسطے لے وین ہے اسے کہ مولا ایک جوان ہے جڑا جوہدی سکی روٹی پہ کھاند ہے میں اس نو دے سا امام حسن سردار مسکرائیں اس فقیر دے پاس مخاطب ہو کیا دن حق دا کعبہ ہے حق دا کعبہ ہے جت پیتر سادے میں حسن دا بابا توڑی اندیاں وین مولا دے بڑے اچھے خطیب مالک سے تو سلامتی عطا فرمان بھائی اختر غدیری صاحب تشریف لے جی پوری توجہ دے نال جیتے پیتر سادے میں حسن دا بابا ہے جت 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 پیتر سادے میں حسن دا توڑی اندیاں وین غریب شام دا دربار آکھو بے شمار اس تے دربار ایک ناسبی ہے جس امام دی شان اچ کیتی گستاخی سرکار فرماندن تو عورت ہو کے مرداں چ کی لین آئی ہے تو عورت ہو کے مرداں چ کی لین آئی ہے اس دی جنس تبدیل ہو گئی ایک بندہ کے وجہ سے کہ مولا اس دے گناہاں دی معافی چا دیو اس دی جنس واپس تبدیل کر دیو امام حسن سردار نو جلال آ گیا اس بندے دے پاس مخاطب ہو کیا دین ہی رنگ دے وچ مرسی ہی رنگ دے وچ مرسی جیڑا بھی ساڈی ذات تے شک کرسی توڑی اندیاں ون پوری توجہ دے نال جیڑا بھی ساڈی ذات تے شک کرسی
इख्तियारात सखी हसन सुनो। इख्तियार दिखा संगदा, इख्तियार दिखा संगदा, चावा मैं जे कर इथार शुदा, चावा मैं जे कर थोड़ी इंदियां वन चाहवा मैं जे कर इथां। एक गल सुनी, एक बंदे जड़ा अपने शजरे की खबासत लैके बैठा है, उसके है मौला इतने इख्तियारात। सरकार फरमाए तो गल कोई नहीं, पूरी तवज्जो दे नाल बंदे नहीं अकीदे बोल देन। यो गल करना चाहना साईं फरमांदे हर हद तू गुजर संगद, हर हद तू गुजर संगद, ए मामूली कम साडे नो कर कर सकद। थोड़ियां जिंदगियां ए मामूली कम साडे नौकर कर सकते। एक सत्र होर पढ़ते हैं, उस तो बाद जिक्र मुसाहिब और भाईजान नूं मैंबर देवीए। कसीदा ये भी इमाम हसन बादशाह की अजमत का तुहानूं सुनाना चाहिए। वाकयात गल्लां तुहाड़ियां सारियां सुनियां होईयां। बादशाह रोम के दरबार विच सरकारी अमीर कायनात की तरफों सखी हसन आए ते माविये की तरफों गरीबे शाम की तरफों यजीद आया। इस आख्या जी मैं रखनियां कुछ तस्वीरां तुहाडे सामने, अगर तो इन्हां तस्वीरां दा तुसीं तारुफ करवाओ पता लग सी तुहाडे तो हक च किहड़ा जी। तस्वीरां आंदियां गईयां तुहाडे ते मेरे मौला ने जिहड़ा तस्वीरां दा तारुफ करवाया, इहो मेरा कसीदा है। गल्लां ढेर सारियां मगर नहीं करदा, तुसीं सलवात उड़ मैं कसीदा पढ़दा जी। हे दुनिया ते एहसान लाया है असा, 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 जागे सही जा गया। दुनिया ते एहसान लाया है असा, दुनिया ते एहसान लाया है असा, अल्लाह कैसा है दसाया है असा। जिंदाबाद। अल्लाह कैसा है डसाया, बिस्मिल्लाह करा जी। अल्लाह कैसा है डसाया, बंदे नहीं अकीदे बोल दें। बादशाह रोम ने तस्वीर पहले यजीद के सामने रखी, उस ला इल्मी का इजहार किया। वत वो तस्वीर तुहाडे ते मेरे मौला के सामने आई। इमाम तस्वीर नूं रिठा, मुस्कुरा के बादशाह रोम के पास मुखातब हो क्या देन अल्लाह कैसा है डसाया है असा, अल्लाह कैसा है डसाया है असा, अल्लाह कैसा है डसाया है असा, अल्लाह कैसा है डसाया है असा। ए जदीद तस्वीर चाई बैठा है, ए जदीद तस्वीर चाई बैठा है, एक आदम भी बनाया है असा। जिंदाबाद। क्या कहने रही है इधर मेहरबानी जी मेहरबानी। इख्तियारात सखी हसन सुना रहा बादशाह रूम के दरबार खलो के तुहाडे ते मेरे मौला अगली जड़ी गल की गल सुना रहा पूरी तवज्जो दे नाल, पूरी तवज्जो दे नाल। एक आदम भी बनाया है असा, एक आदम भी बनाया है असा, एक आदम भी बनाया है असा, एक आदम भी बनाया है असा। इस जमीन ते जोज थावी थे रहे, इस जमीन ते जोज थावी थे रहे, दाना दाना सब उगाया है असा, दाना दाना सब मेहरबानी मेहरबानी मेहरबानी, दाना दाना सब उगाया है असा, दाना दाना सब। अगली गल सुनावा सभी साहब भाईजान। दाना दाना सब उगाया है ऐसा। बादशाह रूम की हैरानगी बढ़ गई। इमाम फरमाए ते गल ही कोई नहीं, अगली गल सुन। सब उगाया है ऐसा, दाना दाना सब उगाया
پاڑی اندیاں من حیدری مہربانی جی مہربانی حاصل کلام شیر سنا رہا اس تو سنیا 17 میرے کول کوئی نہیں امام حسن سردار بادشاہ روم دے دربار اچ کھلو کے اگلی جڑی اپنی فضیلت پڑھی وہ فضیلت جناب نو سنا رہا مگر جناب دی توجہ دے نال عرشیاں کو بھی کھوایا ہے ایسا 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 وقت آیا ہے جداوی دین تے وقت آیا ہے جداوی دین تے اگا ود کے بس بچایا ہے ایسا گود کے بچ بچایا ہے ایسا گود کے بسم اللہ بچ بچایا ہے ایسا گود کے بچ بچایا ہے ایسا بس دیان تے جب تو سونے اڑے بعد قبران نال قبران نہیں رلیاں آدھی رہیے ویر میں مدینے علی بی بیاں ہائے ضرور کرے انہوں مرشدادیاں دی مکان جڑیاں براویں دلاش تو انج لگیاں جو لگی ہیں کچھ نہ وطن تے بیٹھ کے بے وطنہ روندے بیٹھے ہو بی بی دی حسین میں غازی دی بھیڑا امام لدا کرا سیدہ منت پہ کرنا ہی کری دین کربلا دے ٹبیاں تلے منو تو انہوں پتہ لگے جو علی سردار دیاں دیاں کیڑیاں اوکھیاں ہوئیاں جڑے دیاں دے پیو بیٹھے ہو صرف علی دیاں دیاں اوکھیاں نہیں ہوئیاں حسین بادشاہ دی دی بڑی اوکھی ہوئی ہے جو مظلوم دے غم میں چھائے کر دیو وہ دعا منگدہ کھنال ہو جاوے کھے جتھے بین برکہ لٹے دی رہی ہائے ہائے کوئی سوکھا لتھا ہی برکہ اکھنال ہو جاوے کھے جتھے دی ملتا کر کے آدھی رہی کچھ نہ کندے چھڑا بڑا لے دنیا تو ٹور گئے اوپر دبیاں جڈا پہلے دی جڈا پہلے دی آئیاں ویچ کوفے دے ہر ویر بھیڑا دے نالے وہ پرواز رکھی بند پکھیاں نے پیو کی تائس تک یا سیدہ بسم اللہ ہائے ضرور کرے پرواز رکھی بند پکھیاں نے پیو کی تائس تک میں گلہ زندگی داروں مرنے وعدہ پہ پہلے ہک ہک دیدہ آئے وہ سارے چمیے پچھے پچھیا سفر دالے علی پہ فرمائے دل آج کوئی تکلیف نہ ہوئی ہو سی کی تصفار براما بسم اللہ بسم اللہ توڑے اپنے دل دا درد ہے وعدہ پہ پہلے ہک ہک دھیدہ ہائے وہ سارے جمعے پیچھے پچھیا سفر دالے علی پہ فرمائے دل آج کوئی تکلیف نہ ہوئی ہو سی کی تصفار براما
دی دھی دا محمل کوفے دے صدر دروازے تے آئے مسلم دا وین آئے آواز آندی سیدہ دا بچڑا نوکر دا سلام اکبر دے بابے سر علی سانگ چھوڑیے مسلم دے سر تے جھکین سیدہ دے پرچاوڑی ہوئی وہ پترہ دی تیڑا ہے ممنون حسین وہ احسانوں دائے جے چولے جا کے کیتا ہے منزل سیدی آواز آندی ہے میرا مظلوم ویر ہو میرا کہنو کچھ نہ کھڑا لویر میں حسین تیرا ممنونہ میں تیرا مشہورہ سرکار مسلم ایک واری آنکھ کھولیے وقت بند ہوئی اکھی نہ ان کوئی ساون دے بدل آئیں سیدی آواز آندی ہے مسلم دیاں دارمان نہیں زوجہ دی قید دارمان نہیں پترہ دارمان نہیں سیدی آواز آندی اکبر دا بابا مینو دیاں بھول گئیاں مینو پتر بھول گئن شبیرہ دن وقت روندہ کیوں ہے سیدہ دا کیوں آدھی ای آلیا او بازار دے وچوں سیدہ دے دل دا چینے وہ مک نسل ویندی کل سیدہ دی تے نہ رسیاں شوقی آئیے میرے سے دعا منگی کار اتنا بڑا مجمع یقیناً میرے مولا دے زوار بیٹھے ہو وین سزدار مومن واسطے کرنا چاہنا جڑا ایک کری کوفے جا کے میرے مولا دا گھر ویکھا ہے دعا منگی کار شاءاللہ کوئی شریف جڑ کے اپنے شہر چنا اتھے آنکھنیے جتھے پیوں تخت بانداس لوگ شراب پیا پیندن علی دیاں دیاں چپ کر کے کھڑیاں ہوئیں یکدم دربار شور مچے مختار آگے مختار دنا ہر کہیں سنے ہیں جویں علی دی دی سنے ہیں جو کہہ نہ سنے ہوں سے بی بی دی آواز اندی اما فضا دعا منگ شاللہ زمین پھٹ ونجے میں آلیہ مر ونجا بی بی دی آواز اندی علی دی دی موت دی دعا کیوں منگ دی بی بی آدھی اما سامنے دیکھ بھیرا مختاری آگیا ہے میرے سر سے چادری کوئی نہیں میں دھی قربان کرا لی بادشاہ دیاں تو سرکار مختار ٹر دے بیان دین دلی چاہ دیا دن جو اکبر دے بابے دے ملن دا وعدہ اج دہا سرکار مختار آئین حرامیہ دا مختار ساڑھے امیر نو سلام کر مختارہ دن کمینہ تیرے تیلانت تیرے امیر تیلانت میرا امیر حسین او ظالم کہیں جشن منائے نہیں ظالمہ دا ساڑھیاں خوشیاں ویچ تو شامل ہو تیڑی کرنا قید رہائے اوہ ایسا باغی مارے آئی کربل وچ جلدی مادا سیدہ آخری وین میری حاضری تمام جڑے مات میں بیٹھے ہوں ظالمہ دے مختار ساڑی عید ساڑا جشن آج جوش ہے منگ میں دینا مختار آدن کمینہ نہیں آدھا میرے توق لہا میریاں بیڑیاں لہا جے ضرور دان کرے نہ میں نو تیز رفتار گھوڑا دے میں سنے اکبر دا بابا کربلا آیا کھڑے اللہ گواہے ایک کمینہ ہسے مختار تو دے کیا دے تیرے کربل دے وہ بند مک گینی
سینہ سے مختار دوڑے کیا دے تیرے سامنے بے حسین دی آئی وہ جیڑی آئی ہے کڑی آدھا اندے سامنے پتر اللہ لعنت اللہ